السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاۃ والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا آؤ چلیے نبی دے گھر بار، آؤ چلیے نبی دے گھر بار، ایک واری تے کریے دیدار سونے دی نگری دا، سونے دی نگری دا۔ دے تن من تے دھن سارا وار، دے تن من تے دھن سارا وار، پائے اکھاں وچوں راواں دی غبار سونے دی نگری دا، سونے دی نگری دا۔ جنہ راواں دیاں رب قسم اٹھائے، جنہ راواں
راواں دیاں رب قسم اٹھائے آکے جبریل جتھے پرانو بچھائے جنہ راواں دیاں رب قسم اٹھائے آکے جبریل جتھے پرانو بچھائے بڑے سونے نے مدینے دے بازار بڑے سونے نے مدینے دے بازار پیار کیتا خود خالق غفار سونے دن گریدا آؤ چلیے نبی دے گھر بار ایک واری تے کریے دیدار سونے دن گریدا اوے بانگا جنہ ممبراتے دتیاں بلال اوے بانگا جنہ ممبراتے دتیاں بلال ما بین بیتی و ممبری روزہ من ریاض الجنہ اوے بانگا جنہ ممبراتے دتیاں بلال کرائیاں نے جماعتاں جتھے میری سرکار اکھی ویخ لئیے ربا ایک وار اکھی ویخ لئیے ربا ایک وار جیڑے روزے وال نوری نے مینار سونے دی نگری دا آؤ چلیے نبی دے گھر بار ایک واری تے کریے دیدار سونے دی نگری دا سامعین محترم اللہ سبحانہ وتعالی دی عظیم شان اور بابرکت کتاب مبین دے اندر جس مقام میں علی شان نو میں اس وقت تلاوت کیتے پہلے اس مقام دی پہچان فرما لینا اللہ دے قرآن دا 26واں سپارہ سورت دا نام سورت فتح سپارے در کو 12واں سورت در کو 4 اللہ نے اس مقام اندر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی عظمت شان اور مقام دا تذکرہ فرمایا جو احباب نے میرے ذمہ عنوان لگایا عظمت صحابہ شان صحابہ رضوان اللہ علیہ مجمعین انشاءاللہ چند باتاں شان صحابہ تے کر کے اجازت چاہاں گا صحابی رسول انہوں کیا جاندہ ہے جن نے میرے محبوب علیہ السلام نو ایمان دی حالت اندر ایک دفعہ دیکھ لیا ہے اور میرے محبوب تے ایمان لے آیا ہے اور ایمان دی حالت اندر فوت ہو گیا ہے دنیا تو کوچ فرما گیا ہے ایمان دی حالت اندر میرے محبوب علیہ السلام نے فرمایا رب العالمین ان دے جسم تو جہنم دی آگنو حرام فرما دیں دے اور اے او صحابہ نے جنہیں ٹردے زمین تے نے ٹردے مکے دیاں گلیاں اندر نے ٹردے مدینے دیاں گلیاں اندر نے پر جیبان دی اندر جنت دے ساٹی فقیت نے میں صحابہ دی عظمت تو صدقے تے قربان جاواں میں تا اس طرح کیا کرنا صحابہ توڑی عظمت اور شان دے کیا کہنے تسی او ہستیاں ہو جنہ نے میرے محبوب علیہ السلام نو چل دیاں بھی دیکھیا بیٹھ دیاں بھی دیکھیا تسی او ہستیاں ہو جنہ نے میرے محبوب علیہ السلام دے چہرہ دا بار بار دیدار کیتا اور تسی او ہستیاں ہو
جنہاں نے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو دا بار بار درس قرآن سنیا توڑی عظمت شان اور مقام دے کیا کہنے اللہ نے رحمت کی تھی تسا نے وفا کی تھی انشاءاللہ چند باتاں شان صحابہ تے کر کے توڑی چولیاں دی زینت کر کے اجازت چاہاں گا لو ذرا رب دا قرآن سن لو اپنے دل دی بنجر زمین نو قرآن نال تر فرما لو آوازان دیئے مولا فرمان دینے محمد رسول اللہ پھر کہہ دیو محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ اعلان فرما رہے ہیں او دنیا دیو لوگو محمد صلی اللہ علیہ وسلم میرے آخری نبی نے آخری رسول نے اللہ دے محبوب آخری نبی نے آخری رسول نے والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم جڑے نبی دے یار نے نبی دی فوج نبی دا لشکر نبی دے صبائی آپس اندر بڑا پیار کرنے والے آپس اندر محبتاں کرنے والے آپس اندر اتحاد تے محبت دا درس دینے والے اللہ فرمان دینے جدوں بھی تسی انہوں دیکھو گے سجدہ کر دیاں رکوع کر دیاں اپنے اللہ دے سامنے گڑ گڑاں دیوں ہویاں دیکھو گے سبحان اللہ میں صحابہ دی عظمت شان تے مقام تو صدقے تے قربان جاواں آؤ ابتدا دے اندر نا ایک حدیث نو اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جاؤ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ اس حدیث تے راوی نے میرے محبوب علیہ السلام نے فرمایا ترمذی دی حدیث اے میرے صحابہ دی جماعت میری امت دی اندروں رحمت الانسان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اور میرے محبوب علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ دین دے معاملے اندر سخت انسان حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اور حیا والے حیا یافتہ انسان حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے میرے محبوب علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ حلال تے حرام دی تمیز کرنے والے پیارے معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نے اور میرے محبوب علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ علم وراثت نو سب نالو زیادہ سمجھن والے او پتوں کی والیو کون نبی دے یار کون نبی دے صحابہ جنہ تن من دھن نبی تو قربان کر چھڑے آئے نا میں صدقے تے قربان جاواں آقا فرما رہنے اپنی زبان مبارک دے اندروں او میرے آقا جنہ دی عظمت دیاں واریاں آئیاں تے رب دا قرآن بولیا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا
میرے محبوب علیہ السلام اپنی زبان مبارک اندروں فرما رہے ہیں اے میرے صحابہ میری امت دی اندروں سب نالوں زیادہ علم وراثت نو سمجھن والے حضرت زید بن ثابت رضی اللہ تعالی عنہ نے سبحان اللہ اور میرے محبوب علیہ السلام فرماندے نے قرآن مجید نو سب نالوں زیادہ پڑھن والے قرآن مجید دی سب نالوں زیادہ قرات کرن والے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ نے اور میرے محبوب علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ ہر امت دا امین ہوندا ہے ہر امت دا امانتدار ہویا کردا ہے میری امت دا امین تے امانتدار حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ نے سبحان اللہ صحابہ میں تھوڑی عظمت تو صدقے تے قربان جاواں سارا جہان قربان کر دیواں تے رب دا قرآن اعلان فرما رہا ہے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجد یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ فرما رہے ہیں محمد صلی اللہ علیہ وسلم میرے آخری نبی نے جڑے نبی دے یار نے نبی دے ساتھی نبی دی فوج نبی دا لشکر نبی دے صوبائی آپس اندر پیار کرن والے آپس اندر محبتہ کرن والے نہیں سمجھے ہو آؤ نہ میں دستا چلا جاواں پروانے ہو قرآن دے ہو عروہ ثقفی جدو مدینے اندر پہنچے آنا تے عروہ ثقفی نے صحابہ دا پیار تے محبت دیکھی نا عروہ ثقفی اپنا کیمرہ فٹ کر دے جس طرح یزدانی سٹی والے آنے اپنا کیمرہ فٹ کیتا ہے عروہ ثقفی اپنا کیمرہ فٹ کر دے صلح حدیبیہ دا موقع تے عروہ ثقفی کہندے میں مدینے تا جاواں میں نبی دے یاران دا پیار تا دیکھا میں نبی دے یاران دی محبت تا دیکھا نا او پتو کی والے ہو مسجد مریم اندر آن والے ہو عروہ ثقفی اپنا کیمرہ فٹ کر دیندہ ہے عروہ ثقفی نقشہ کھچ دے تے عروہ ثقفی اپنے ساتھیوں کو آ جاندہ ہے کہندہ او میرے او ساتھیو او میرے او سنگیو او میرے او بلیو میں تے تسی نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ کہنے محمد دے یار اچھے نہیں دے محمد دے ساتھی اچھے نہیں دے محمد دے نال پیار کرن والے صحابہ دی تربیت اچھی نہیں دی عروہ ثقفی کہندہ او چودریو تے سردارو میں اپنی آنکھاں المنظر تک کے آیا ہاں میں صحابہ دا پیار تے محبت دیکھ کے آیا تے عروہ ثقفی کو لو پوچھ دینے اوہ عروہ ثقفی تو کی دیکھ کے آیا تے عروہ ثقفی کہندہ کہے عروہ ثقفی قریشان جا کے میں شاہان دا شاہی درباران ڈٹھا زمانے چ ایسی مثال کوئی نہیں مل دی جویں میں محمد دے یاران ڈٹھا آندے نہیں عروہ ثقفی تو دیکھ کے کی آئیں منظر کی تک کی آئیں کہ عروہ ثقفی کی کہندہ وضو قطر گرن پتوں کی والیا شان صحابہ دی عظمت صحابہ عروہ ثقفی صحابہ دی عظمت اور شان دے تذکرے کر رہی ہے وضو قطر گرن او پاج کے پکڑن وضو قطر گرن او پاج کے پکڑن
محبت نال مل دے رخ سارا نو ڈٹھا گرے کتھو کبھی نہ چھٹ زمین اتے میں کدی بھی ایسا پیارا نہ ڈٹھا عروہ ثقفی کہندا میں صحابہ دا پیار دیکھ کے آیا آقا دے وضو دے قطرے زمین تے گردے نے صحابہ تبرک سمجھ کے اپنے جسمہ تے مل لیندے نے میرے آقا دا لعاب زمین تے گرد ہے صحابہ تبرک سمجھ کے اپنے جسمہ تے مل لیندے نے میرے آقا دے داڑی دا وال زمین تے گرد ہے صحابہ تبرک سمجھ کے اپنیاں جیباں اندر پا لیندے نے اے نبی دے یار نے اے نبی دے وفادار نے سبحان اللہ میں صدقے تے قربان جاواں تعریف او ہویا کر دیئے جیڑے اپنے بھی کرن تے بغانے بھی کرنا او پتوں کی والے ہو حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نونا میرے محبوب علیہ السلام نے نا جو ہے نا قبیلے دا گورنر بنا کے پیج دیتا ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ نا جدو جو ہے نا قبیلے اندر پہنچے نے نا آپ گورنر بن کے گئے نے پھر او ویلا آیا تو آن قبیلے نہ لڑائی ہو گئی تو آن قبیلے نہ جنگ ہو گئی نا اللہ نے صحابہ دی مدد کی تھی اللہ نے صحابہ نو فتح عطا کر دیتی ہے اور صحابہ کتنے حیا والے نے اپنے بھی تعریفاں کر دینے تے بغانے بھی تعریفاں کر دینے اللہ نے صحابہ نو فتح عطا کر دیتی ہے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے چند مردانو گرفتار کر لیا چند عورتانو گرفتار کر لے آئے اینا دی اندر عدی بن حاتم تائی دی ہمشیر آئے عدی دی بہن ہے حاتم تائی دی بیٹی ہے اندے سر تے ڈبٹا نہیں اندے سر تے ڈبٹا نہیں کہ میری آقا علیہ السلام دینا خدمت اندر انہوں پیش کیتا جاندہ ہے کہ میرے محبوب دیاں نظرہ پہیاں آپ نے اپنی کملی والی چادر اتار کے نا اس عورت دے سر تے دے دیتی ہے وہ سونیاں میں تیری عظمت تو صدقے تے قربان جاواں سارا جہان قربان کر دے وہاں میرے محبوب کتنے عظمت والے کتنی شان والے نے نا سبحان اللہ اور بابا جی شیخ القرآن محمد حسین شیخ پوری رحمت اللہ علینا میرے آقا دی عظمت دے بارے اس طرح کیا کرتے سن خدا نو ملانا محمد نے دسیا خدا نو ملانا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی کھلانا پلانا محمد نے دسیا چڑے جد مشرک دی طرفوں لڑائی چھڑے جد مشرک دی طرفوں لڑائی شرک نو مٹانا محمد نے دسیا میں اپنے محبوب علیہ السلام میرے محبوب نے دسیا قیدیاں نال بھی پیار کرنا ہے یتیماں نال بھی پیار کرنا ہے مسکیناں نال بھی پیار کرنا ہے ہمسایاں نال بھی پیار کرنا ہے سبحان اللہ میرے محبوب نے کملی والی چادر اتار لئیے
میرے محبوب نے کملی والی چادر اتار لئی ہے تے میرے محبوب علیہ السلام نے نا اس عورت دے سر تے اس طرح کملی والی چادر دے دیتی ہے نا پروانیوں قرآن دے آقا فرماندے نے انہاں نو جیل خانے اندر بند کر دیتا جائے نا انہاں نو جیل خانے اندر بند کر دیتا جاندا ہے میں تا پڑھیا اے پہلا دن ہویا اے عورت میری آقا نو آوازاں دیندی ہے کہندی ہے سونیا میں کسے دی غلام نہیں بلنا چاندی میں اپنے ویر عدی بن حاتم تائی کل جانا چاہنی ہاں تے میری آقا فرماندے نے تو اپنا تعارف کروا تو کون ہے تے کہندی ہے سونیا میرا نام صف ہے تے میرے ویر دا نام عدی ہے او عدی ہے تو اڈے صحابہ نہ لڑدیاں نا دوڑ گیا نس گیا نٹھ گیا تو اڈے صحابہ نو اللہ نے فتح عطا کر چھڑی ہے پر اپنی ہمشیرہ نو چھڑ کے نس گیا اپنے بیوی تے بچیاں نو لے گیا ہے آقا فرماندے نے تو بیٹی کندی ہے کہندی ہے سونیا میں حاتم تائی دی بیٹیاں اے او حاتم تائی ہے جن دے دروازے تو آج تک سوالی سوال کرنے والا کدے خالی نہیں گیا میرے آقا چلے گئے دوسرا دن ہویا پھر میرے آقا نو آوازاں دیندی ہے کہندی ہے سونیا میں کسے دی غلام نہیں بننا چاندی میرے آقا پھر چلے گئے تیسرا دن ہویا اے صفا خاموش بیٹھی ہوئی ہے تے ایک قیدی بول کے کہندہ نہیں صفا اج آمینہ دے در یتیم بڑی خوشی اندر نے تو اللہ دے محبوب علیہ السلام نو کہہ شاید اج تیری بات سنی جائے انہیں کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گئی ہے کہندی ہے سونیا میں اپنے ویر عدی بن حاتم تائی کل جانا چاہنی ہاں او پتو کی والے ادھر میریاں اکھاں چی اکھاں پایا جے او صحابہ کرام نے جنہ دیاں اکھاں اندر حیا ہے جے اپنے بھی تعریفہ کرتے نے تے بغانے بھی تعریفہ کرتے نے تعریف او ہویا کر دیئے اپنی بھی کرن تے بغانے بھی کرنا اے کہندی ہے سونیا میں اپنے ویر عدی بن حاتم تائی کل جانا چاہنی ہاں آقا فرماندے نے تو کلی نہیں جائیں گی تینوں صحابہ چھوڑ کے آنگے آقا فرماندے نے صحابہ تسی اندے نال جاؤ انو اندے ویر عدی بن حاتم تائی کل چھڑ کے آنا صحابہ چل پہندے نے خدا دی قسمیں صحابہ نے اپنیاں نظرائیں دے والا نہیں اٹھائیاں صحابہ اتنے حیا والے نے چل دیاں عدی بن حاتم تائی جنگل بیابان اندر بیٹھا ہوئے ہے دیرے لائے نے جدو صحابہ تے نظرہ پیانا تے عدی بن حاتم تائی کہندہ میں دوڑ جاواں دوڑن دیاں کوششاں کرتا ہے جدو دیکھیا ماں جمی میری بہن آ رہی ہے او ویرو اللہ دا واسطہ جے اینا پہنا نال بھی پیار کریا کرو اینا پہنا نال بھی محبتہ کریا کرو او پہنا دا حق کھان والے ہو تو نو اللہ دا واسطہ جے عدی بن حاتم تائی کھڑا ہو جاندہ اپنی ہمشیرہ دا استقبال کر دے اپنی بہن نو کہندے نہیں بہن میں تینو کھانا بعد اندر پوچھاں گا میں تینو روٹی بعد اندر پوچھاں گا میں تینو پانی بعد اندر پوچھاں گا تو انہیں دن مدینے گزار کے آئیں گے تیری عزت بھی بچی ہے کہ نہیں بچی اے صفا غصے اندر آ جاندی ہے کہندی او عدی بن حاتم تائی میرا پیغام سن لے میں باپ دی 4 دیواری اندر پیدا ہوئی ہاں اج میں جوان ہو گئی ہاں مدینے میں 3 دن رہ کے آئی ہاں جیڑیاں عزتاں میں مدینیوں پا کے آئی ہاں اج تک میں باپ دی 4 دیواری اندر نہیں پائی ہاں جیڑیاں عزتاں مدینیوں پائیاں نے
باپ دی چار دیواری اندر بھی نہیں پائیاں تے صفا ویر دے سامنے کھلو گئی ہے تے ہن ویر نو پیغام دے رہی ہے تے ویر نو کہندی ہے او ویر عدی بن حاتم تائی آ میں تینوں دساں اے جڑے میرے نال آئے نے انہاں دے بارے سوال کرنے انہاں دے بارے پوچھنے آ میں تینوں دساں اے کون نے سن وے ویرا جو وانگ فقیرا سن وے ویرا جو وانگ فقیرا تے نال میرے ہن آئے چپل کھجی والیاں تے ٹاٹ کلام وچ پائے تے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں پتوں کی والیا شان صحابہ عظمت صحابہ تعریف او ہویا کرتی ہے جڑے اپنے بھی کرن تے بیگانے بھی کرن سر تے ٹوپیاں جڑیاں ہویاں جو پرسے لیرا چہرہ چن بدر جویں چمکل پر حالت وانگ فقیرا اے ویرا لے آئی مینوں اے ایڈے ہی بولے بالے اکھ چک کے اے نہ مینوں نہیں تکیا اے ایڈے ہی کرم والے بے ویرا تو کی سننا انہاں دیاں صفتاں بے ویرا تو کی سننا انہاں دیاں صفتاں تے ویکھ انہاں دا حالا دیکھن والا ایک پیر انہاں دا تڑپ جاؤ دیکھن والا ایک پیر انہاں دا سونا نبی محمد صلی اللہ سینے ٹھنڈ پہ جائے منہ وچ کھنڈ پہ جائے سونا نبی محمد اللہ آندھی اے ویر عدی بن حاتم تائی صحابہ عظمت والے نے شان والے نے جیڑا انہاں دا پیر ہے جیڑا انہاں دا آقا ہے نا وہ بھی بڑی عظمت والا ہے تے بڑی شان والا ہے تے عدی بن حاتم تائی کہندے نہیں بہن مینوں بھی اس آقا کو لے چل میں اوندا کلمہ پڑھ کے اوندا مرید بننا چاہنا اے صحابہ نے ایک نکی جی مثال دینا اے پتوں کی والیو جتنا استاد اعلیٰ ہوئے گا استاد دی تربیت اچھی ہوئے گی شاگرد بھی اچھے ہونگے لوگ شاگردان دی بھی تعریف کرنگے تے اس استاد دی بھی تعریف کرنگے بلکہ کئی نوجوان اس استاد دے کول اپنے بچے لے کے آنگے ساڑھے بیٹیاں دی ساڑھیاں بیٹیاں دی تربیت اچھی کرو نا اور میری آقا نے میں اپنے آقا تو قربان جاواں آقا نے صحابہ دی تربیت ایسی کیتی ہے اور جڑا عدی بن حاتم تائی ہے خود بیان کرتا ہے مینوں آقا تو نعوذ باللہ بڑی نفرت سی مینوں اسلام تو بڑی نفرت سی جب انہیں اپنی بہن دے کولوں صحابہ دی عظمت شان سنی نا تے کہندا بہن مینوں بھی لے چل اس آقا دے کول میں اس آقا دا کلمہ پڑھ کے تے اوندا مرید بننا چاہنا
واہ صحابہ توڑی عظمت تو میں صدقے تے قربان جاواں سارا جہان قربان کر دیواں تے رب دا قرآن اعلان فرما رہے ہیں 26واں سپارہ سورۃ فتح ہے تے اللہ دا قرآن کہہ رہے ہیں محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا نہیں سمجھے ہو آؤ بخاری تے مسلم دی حدیث سن لو صحابہ ٹر دے زمین تے نیم کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا وا اینا دیاں جیباں دی اندر جنت دے سرٹیفکیٹ نے میرے محبوب علیہ السلام ایک دن کھجوران دے باغ اندر چلے گئے حضرت ابو موسیٰ شریف سابق قیدی رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو موسیٰ شریف رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں آقا نے مینوں کھجوران دے باغ دے دروازے اگے بٹھا دیتا ہے تے آقا فرماندے نے اے ابو موسیٰ شریف جیڑا باغ اندر داخل ہونا چاہے انہوں باغ اندر داخل نہیں ہون دینا تھوڑی دیر گزری حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آئے نا وہ صدیق میں تیری عصمت و صدقے تے قربان جاواں سارا جہان قربان کر دیواں خدا دی قسمیں اگر میں ابو بکر دی صداقت دا تذکرہ کرا دن گزر جائے رات چڑھ جائے صدیق دی صداقت دا تذکرہ ختم نہیں ہو سکتا اگر میں پیارے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی عدالت دا تذکرہ کرا دن گزر جائے رات چڑھ جائے پیارے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی عدالت دا تذکرہ ختم نہیں ہو سکتا عثمان و علی طلحہ زبیر خبیب سعد سعید اگر انہاں دی عظمت دا تذکرہ کرانا اے مہینہ گزر جائے 2020 گزر جائے پر صحابہ دی عظمت دا تذکرہ ختم نہیں ہو سکتا میں شان کر دسنا چاہنا وہ صحابہ ٹر دے زمین دینے پر اللہ نے انہاں دیاں جیباں اندر جنت دے سرٹیفکیٹ پا چھڑے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آئے نا آندے نے ابو موسیٰ شریف رضی اللہ تعالی عنہ ابو موسیٰ شریف 10 آقا کتھن دے تے پیارے ابو موسیٰ شریف آندے نے صدیق آقا باغ اندر نے ابو بکر کہندے نے ابو موسیٰ شریف میں بھی باغ اندر جانا چاہنا اے صحابہ دا پیار کنے میرے آقا جے صحابہ نو مسجد نبوی اندر نظر نہیں آئے تے صحابہ ماں عائشہ دی حجری اندر چلے گئے صحابہ اگر ماں عائشہ دی حجری اندر نظر نہیں آئے تے سیدہ فاطمہ دے گھر دی اندر چلے گئے وہ صحابہ نو کنا میرے آقا نال پیار ابو موسیٰ شریف آندے نے اے صدیق پیارے یار رک جا میں آقا کو اجازت لے کے آنا پیارے ابو موسیٰ شریف گئے تے میرے آقا علیہ السلام نو کہندے نے سونیا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آئے نے سونیا او آیا جن نے تن من دن توڑے تو قربان کر چھڑیا تے میرے آقا فرماندے نے اے ابو موسیٰ شریف رضی اللہ تعالی عنہ ابو بکر نو باغ اندر آن دی اجازت بھی دے دے تے نال جنت دی بشارت بھی دے دے تھوڑی دیر گزری پتوں کی والی ہو مسجد مریم اندر آن والے ہو تھوڑی دیر گزری حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آئے پیارے عمر آندے نے
فاروق پہ پیارے حضرت عمر آندے نے ابو موسیٰ عشری آقا نظر نہیں آ رہا ہے آقا کتھن دے ابو موسیٰ عشری آندے نے عمر پیارے آقا باغ اندر نے صدیق بھی باغ اندر ہے پیارے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آندے نے او پیارے ابو موسیٰ عشری رضی اللہ تعالی عنہ میں بھی باغ اندر جانا چاہنا ابو موسیٰ عشری آندے نے اوے فاروق اعظم رک جا میں آقا کو اجازت لے کے آنا وہاں ابو موسیٰ عشری رضی اللہ تعالی عنہ نا میری آقا کو چلے گئے نے کہ میری آقا علیہ السلام کو اجازت طلب کر دینے کہ دے سونیا پیارے حضرت عمر فاروق آئے نے تو او یار آئے جنہوں تسی رب کو منگ منگ کے لے آئے تو او یار آئے جندے واسطے تسی رب کے بڑیاں دعاواں کیتیاں سی اللہ اسلام نو بھی آج ایک چودری دی لوڑ پہ گئی ہے اللہ آج اسلام نو بھی ایک سردار دی ضرورت پہ گئی ہے ایک عمر بن حشام ہے ایک عمر بن خطاب ہے سونیا تو یار عمر بن خطاب آیا ہے آقا فرماندے نے اے ابو موسیٰ عشری رضی اللہ تعالی عنہ پیاریا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو باغ اندر آن دی اجازت بھی دے دے تے نال جنت دی بشارت بھی دے دے اے صحابہ نے خدا دی قسمیں ٹردے زمین دے نے برجے باندھی اندر جنت دے سرٹیفکیٹ نے نہیں سمجھے ہو میرے آگے پروگرام تے جا رہے ہیں حافظ ابن کثیر نے تفسیر ابن کثیر اندر لکھے ہے صحیح البخاری اندر بھی حدیث موجود ہے میرے آگے پروگرام تے جا رہے ہیں نال صحابہ نے ایک آن والا آیا گھوڑے تے سوارے جا اونٹ تے سوارے تے آکے صحابہ نو کہندے او نبی دیو یارو او نبی دیو وفادارو مینو اے دا دسو تو دے اندر محمد کون ہے صلی اللہ علیہ وسلم صحابہ اشارتاً دس دینے آقا اونے اللہ دے آخری رسول اونے اے نوجوان اونٹے سوارے تے میری آقا کل چلا جاندے کہندے سونیا مینو کلمہ پڑھاؤ تے اپنا مرید بنا لو میری آقا نے کلمہ پڑھایا تے مسلمان ہو گیا ہے میری آقا نو ایمان دی حالت اندر دیکھے ہے میری آقا تے ایمان لے آیا ہے تے صحابی رسول بن گیا ہے تے میری آقا علیہ السلام کہندے نے او اسلام اندر داخل ہونے والے میں محمد صلی اللہ علیہ وسلم تے ایمان لے کے آنے والے مسجد نبوی اندر چلا جا مدینہ الرسول اندر چلا جا اصحاب صفا موجود نے انہاں کول دین دیاں گلاں سکھ لے ساڈے کول وقت نہیں اسی کسے پروگرام تے جا رہے ہیں کہندے سونیا مینوں چند اہم باتاں دین دے متعلق دس دے وہ اسلام دے متعلق مینوں چند اہم باتاں دس دے وہ تے میری آقا نے چند اہم ضروری باتاں دین دے متعلق دسیاں نے اونٹے سوارے ادھر میری آنکھاں چی اکھاں پایا جے اونٹے سوارے اے تے جنگل دے اندر نا ایک چوہے دی کھوٹ اندر اندے اونٹ دا پیر آ جاندے اونٹ گر جاندے میری آقا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو آندے نے اے عمر پیارے جا دیکھتے تا آنا او گر گیا جڑا جی ہون ایمان لے کے آیا پیارے حضرت عمر رضی اللہ تعالی عنہ گئے نے تے جا کے دیکھئے کہ اے سونیا گری ہے من کا ٹوٹ گیا اللہ نو پیارا ہو گیا میری آقا فرماندے نے صحابہ انہوں گسل دیتا جائے اندی چار پائی اٹھائی جاندی ہے اندہ جنادہ اٹھایا جاندہ ہے تے میرے محبوب علیہ السلام بھی جا رہے ہیں صحابہ بھی جا رہے ہیں راوی بیان کردہ ہے میرے محبوب علیہ السلام اپنا قدم مبارک پورا زمین تے نہیں رکھ دے
راوی بیان کرنے والا بیان کردہ ہے آقا کو پوچھے یا سونیا تسی اپنا قدم مبارک پورا زمین تے کیوں نہیں رکھ دے ہو تے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ اللہ نے اندے جنازے نال انہیں فرشتے بھیجے نے کہ میں محمد نو پورا پیر رکھن دی اجازت ہی نہیں دی واہ صحابہ میں توڑی عظمت تو صدقے تے قربان جاواں میں اختلاف نہیں لڑائی تے جھگڑا نہیں لے کے آیا اور جیڑا صحابہ دے ایمان تے شک کردا ہے میں سمجھنا ان دے ایمان اندر شک کے ان دا ایمان درست نہیں پروانیوں قرآن دے ہو ایو صحابہ نے نہیں سمجھیو مشکات دی حدیث اٹھاؤ نا مشکات دی اندر حدیث موجود ہے 10 صحابہ عشرہ مبشرہ جنہاں نو میرے آقا نے جنتی بشارت دیتی ہے اور دیگر حدیثان دی اندر حدیث موجود ہے آقا فرماندے نے ابو بکر فی الجنہ پھر کہہ دیو ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ سعد فی الجنہ سعید فی الجنہ میرے آقا بار بار کہہ رہے ہیں ابو بکر تو جنتی ہے آئے سبحان اللہ ابو بکر تو جنتی ہے عمر تو جنتی ہے عثمان تو جنتی ہے علی تو جنتی ہے ابو عبیدہ بن جراح تو جنتی ہے سعد تو جنتی ہے سعید تو جنتی ہے عبد الرحمن بن عوف تو بھی جنتی ہے وہاں صحابہ توڑی عظمت دے کیا کہنے توڑی شان دے کیا کہنے خدا دی قسمیں اگر میں صحابہ دے ایمان دی گل کرا وقت گزر جائے آؤ ایک حدیث سنانا چاہنا وہاں حافظ ابن کثیر نے تفسیر ابن کثیر اندر واقعہ نقل کیتا ہے وہاں بلال تیری عظمت دے کیا کہنے تیری شان دے کیا کہنے اے بلال میں تیری عظمت تو سارا جاگی بار دیواں پر بلال تیری عظمت تو ساری دنیا وار دیاں خدا دی خدائی وار دیاں پر حق ادا نہیں ہو سکتا اے بلال دے ایمان دی گل کر جاواں کلے بلال نہیں اگر سارے صحابہ دے ایمان دی گل کرا وقت چاہیدہ ہے او پیارے بلال نے اس بلال رضی اللہ تعالی عنہ نے نا رب دی توحید نو من لیا امیہ بن خلف پیارے بلال نو سزاواں دیندا ہے اے ظالم پیارے بلال نو ماردا ہے کٹدا ہے پیارے بلال نو کہندا ہے اوے بلال لات منات عزا حبل نو من لے انہاں دا کلمہ پڑھ لے اللہ دے رسول نو آخری نبی نہ من تے رب دی توحید نو وی نہ من تے پیارے بلال دا اکو نعرہ احد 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 اللہ تو علاوہ کوئی الہ نہیں دا اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں دا واہ بلال میں تیری عظمت تو صدقے تے قربان جاواں میں سارا جہان قربان کر دیواں پر حق ادا نہیں ہو سکتا او پتو کی والیو ادھر میری آنکھاں چ اکھاں پاؤ نا او کون بلال ہے میں تا پڑھیا امیہ بن خلف نا نکے نکے بچیاں نو رسی دے دیندا پیارے بلال دے گلے اندر پا دیندا اے نکے نکے بچے پیارے بلال نو پہاڑاں تے لے جاندے نے میرے بلال نو پہاڑاں تے کسیٹیا جاندا میں آج صبح مطالعہ کر رہا سا آج صبح پڑھ رہا سا کون بلال نبی دا یار ہے اے پتوں کی والے ہو تو نو پتہ ہے سخت گرمی ہوئے اے تیرے پتوں کی جڑا پتوں کی نو چونیاں نو روڑ جاندا ہے اس تتی زمین اس راستے تے کسے انسان نو لٹایا جائے نا خود
خدا دی قسم ہے اندیاں چیخاں نکل جان گیاں او آوازاں دے گا اپنے ہمسایاں نو بھی بلائے گا یاراں تے بیلیاں نو بھی بلائے گا بلکہ تیری ہر گل من لے گا کہے گا تینو اللہ دا واسطہ ہے اس تتی زمین تو میں نو اٹھا لے واہ بلال میں تیری عظمت تو صدقے تے قربان جاواں سارا جان قربان کر دیواں پیارے بلال نو تتے پتھراں تے لٹایا جاندا ہے تتی زمین تے لٹایا جاندا ہے پیارے بلال دے اور چھاتی تے گرم پتھر رکھے جاندے نے پر بلال دا ہی کوئی نعرہ احد احد او میہ بن خلف نہ میں لات نو مننا نہ منات نو نہ عزا نو نہ حبل نو میں منتا تے رب دی توحید نو مننا وا او بلال نبی دا صحابی کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا میرے آقا معراج دی رات جنت اندر گئے جنت دی سیر کی تھی قدمہ دی آواز آ رہی ہے آقا فرماتے ہیں یا جبریل اے قدمہ دی آواز کھندی ہے تے جبریل علیہ السلام کہندے نے سونیا توڑا پیارا بلال ہے ہائے توڑا پیارا بلال ہے تردہ مدینے دیاں گلیاں جیا پر قدمہ دی آواز جنت اندر آ رہی واہ بلال میں تیری عظمت تو صدقے تے قربان جاواں اور لوگوں اجے نہیں سمجھے او اماں جی زنیرہ رضی اللہ تعالی عنہا انہاں نے کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گئیاں نے اور طبقات ابن سعد اندر اے واقعہ موجود ہے طبقات ابن سعد اندر حدیث موجود ہے اماں جی زنیرہ رضی اللہ تعالی عنہا میں آج صبح مطالعہ کر رہا سا تے پڑھ رہا سا تے میں کہہ رہا سا باہر شاندیا ربا میں تیریاں تقسیمہ تو صدقے تے قربان جاواں اماں جی زنیرہ رضی اللہ تعالی عنہا کیڑیاں عورتاں کہندیاں نے ساڈا جسم تے ساڈی مرضی کیڑیاں کہندیاں نے ساڈی حکمرانی چلنی سچائی دی ہے سنو میرا پیغام میری آقا دا پیغام سن لو نا اوے اماں جی زنیرہ دا پیغام سن لو کلمہ پڑھ لیا رب دی توحید نو من لیا تے اماں جی زنیرہ رضی اللہ تعالی عنہا دینا کر دے حالات ٹھیک نہیں غریب قبیلہ غریب نے تے اماں جی زنیرہ رضی اللہ تعالی عنہا نا کران دی اندر جاندیاں نے لوگاں دے جا کے برتن صاف کر دیاں نے اپنی محنت تے مزدوری حاصل کر دیاں نے مکے دے ظالم چودھری سردار ابو جال بیمان رنگیاں نو پتہ چل گیا اس زنیرہ نے کلمہ پڑھ لیا آقا دا کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گئی ہے تے رب دی توحید نو من لیا اماں جی زنیرہ نو پیش کیتا جاندہ مکے دے چودھری مکے دے سردار پوچھ دینے پتوں کی والیو تیرے پتوں کی دے اندر ایسا چوتے نو ساد لوے خدا دی قسمیں تو پریشان ہو جانے پتہ نہیں میرے کل کی گناہ ہو گیا تو انہوں نو پوچھنے جڑے تینو لین باستے آئے نے جنہاں نے تینو ایسا چوتے سامنے جا کے پیش کرنے تو بار بار پوچھنے یار کی معاملہ میں نو دسو تا صحیح نا پھر تو جا کے جدو بیٹھ جانے تیرے دل دی دھڑکن بڑی تیزی نل چل دیئے ڈر جانے پتہ نہیں میں کی گناہ کر بیٹھا ماں ان میں اینا دیاں گلان دا کی جواب دیا گا وہاں جی زنیرہ رضی اللہ تعالی عنہ میں توڑی عظمت تو صدقے تے قربان جاواں چودھریاں دے سامنے اماں جی زنیرہ نو پیش کیتا جاندہ تے مکے دے چودھری کہندے نے نی زنیرہ اسی سنے تو آقا دا کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گئی ہیں تے اماں جی زنیرہ رضی اللہ تعالی عنہ آندیاں نے ہاں میں رب دی توحید نو بھی من لیا تے اللہ دے نبی نو آخری نبی بھی من لیا اے ظالم نا ابو جال میخانند آئے
اپنا سلیخا لندا اما جی سنیرا رضی اللہ تعالی عنہا دیاں اکھاں اندر پاندا ہے، اکھاں دی بنائی چلی گئی ہے تے ابو جہل آندا ہے نی سنیرا ساڈے لات منات عزا حبل نے تیریاں اکھاں چھین لیاں نے۔ واہ اما جی سنیرا میں تہاڈی عصمت تو قربان جاواں، ایمان لے کے آنا چاہے اما جی سنیرا طرح لے کے آؤ، ایمان لے کے آنا چاہے اما جی آسیہ طرح لے کے آؤ، ایمان لے کے آنا چاہے میرے پیارے بلال طرح لے کے آؤ نا۔ اما جی سنیرا کہندیاں نے او چودھریو او سردارو اپنے آپ نو بڑے بڑے کہن والے ہو، سن لو میریاں اکھاں حبل لات منات عزا نے نہیں واپس لیاں، انہاں نے نہیں چھینیاں، بلکہ میرے اللہ نے میریاں اکھاں واپس لے لیاں نے۔ تھوڑی دیر گزری اما جی زنیرہ رضی اللہ تعالی عنہا نے دل اندر رب نو آواز ماری، اے عرشاں دی ربا تیری توحید نو من لیا ہے، مشقت آ گئی ہے، پریشانی آ گئی ہے، اللہ میری مدد فرما دے۔ تے اللہ نے اما جی زنیرہ دیاں اکھاں واپس لٹا دتیاں نے۔ اس طرح ایمان لے کے آ جس طرح صحابہ لے کے آئے نے، صحابیات کس طرح ایمان لے کے آئیاں نے۔ میں صدقے تے قربان جاواں تے رب دا قرآن اعلان فرما رہی ہے، آواز آندی ہے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اس آیت دا ترجمہ تیری میری بولی اندر تے اپنے یاران دی فرمائش پوری کر دیواں، محمد الرسول اللہ والذین۔ اس آیت دا ترجمہ تیری میری بولی اندر تے بابا جی عبدالحفیظ فیصل آبادی حفظہ اللہ تعالیٰ نے نا اپنی زبان اندر چند جملے لکھے نے، چن میرے حضور چن میرے حضور ملنا پیگا ضرور نہیں کوئی ہوندی شاندار۔ پھر کہہ دے ہو جنہوں میرے آقا نال پیار ایک دفعہ پھر کہہ دے، چن میرے حضور چن میرے حضور ملنا پیگا ضرور نہیں کوئی ہوندی شاندار۔ میری اکھیاں دا نور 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 میری اکھیاں دا نور میرے دل دا سرور ملنا پیگا ضرور نہیں کوئی ہوندی شاندار، نہیں کوئی ہوندی شاندار۔ ہوندی جتی تو پگ میں وارا، ہوندی جتی تو پگ میں وارا، پھر بھی نہ حق ادائی۔ ساری جماعت قوم قبیلہ سب بہنا بائی، ساری جماعت قوم قبیلہ سب بہنا بائی، سب بہنا بائی۔ چن میرے حضور ملنا پیگا ضرور نہیں کوئی ہوندی شاندار۔ میری اکھیاں دا نور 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 میری اکھیاں دا نور میرے دل دا سرور ملنا پیگا ضرور نہیں کوئی ہوندی شاندار۔ اجے لتھانی چاہ میرے سونے بیرا، اجے لتھانی چاہ میرے سونے بیرا نہیں کوئی ہوندی شاندار۔ چن میرے حضور چن میرے حضور ملنا پیگا ضرور نہیں کوئی ہوندی شاندار۔ نعت نبی دی پڑھی دا جے کر میں
مر جاواں نات نبی دی پڑھی دا جیکر میں مر جاواں قسم خدا دی لکھ لکھ واری شکر ادا نات نبی دی پڑھی دا جیکر میں مر جاواں قسم خدا دی لکھ لکھ واری شکر ادا بنے کاری دی گل بنے کاری دی گل ہووے رب دا فضل نہیں کوئی ہوندی شاندار چن میرے حضور ملنا پے گا ضرور نہیں کوئی ہوندی شاندار کاش میں تیرے گھر کا کچا راستہ ہوتا تیرا قدم منور میرے سینہ پر ہوتا